اچھا تم کون سا نسل کا بانز ہے؟ پنجابی ہے، پٹھان ہے، مہاجر ہے، سیراکی ہے، عربی ہے، براوی؟ براوی سے سر، اڑے دا بانز براوی، براوی سے واسطے گا، اڑے دا براوی پیش تو یار دا بانز نرا صحیح پا براوی سے پکا، اڑا خیرات میں سٹی بھی براوی سے ابو علی تو ٹلا جوڑ کے رے.